امی جی۔ ہاں جی بیٹے۔ امی، ٹک ٹاک تے نا اک منڈا آ مسٹر پتلو۔ ہاں جی۔ لیڈر اوہنوں کہندے آ، ٹک ٹاک دے اتے نا لیڈر دے نام توں بڑا مشہور آ جی۔ ہاں جی، ہاں جی۔ انصر نام آ اس منڈے دا جی۔ ہاں جی۔ ہن مسٹر پتلو نے نا امی بڑی محنت کیتی، اللہ تعالیٰ نے ایہنوں دولت، شہرت، عزت، نام، پہچان، پیسہ سب کجھ دتا جی۔ ماشاءاللہ۔ لیکن منڈا نا امی غریب گھر دا سیگا۔ ہاں جی۔ ہن جدوں غریب گھر دا کوئی نا بچہ، اوہنوں اللہ تعالیٰ عزت دیندا، بہت مخالف لوک وی ہو جاندے آ جی۔ بن جاندے آ جی۔ ماڑے بندے نوں کون جاندا جی؟ جدوں اللہ تعالیٰ عزت دیندا، اوہدے مخالف وی فیر اونے ای پیدا ہو جاندے آ۔ دکھ کردے آ۔ دکھ کردے آ، ساڑ کردے جی۔ ساڑ کردے۔ ایہہ منڈا نا دبئی چلا گیا۔ ہاں جی۔ دبئی جا کے اوتھے لائیو کرن لگ گیا جی۔ ہاں جی۔ اوتھوں نا دبئی چوں ایہتے FIRاں ہو گئیاں، ایہنوں بین کرواتا اوتھوں جی۔ ہاں جی۔ ہن ہویا کی کہ ایہنے دیکھیا کہ میرا دبئی جیہڑا پیسہ آ تے میری جائیداد آ، ایہہ نا میں اپنے اک دوست نوں بھیجدا ایتھوں۔ 10 سال پرانا ایہدا دوست سیگا جی۔ ہاں جی، ہاں جی۔ ہن نا اوہنوں ایہنے بھیجیا دبئی۔ ہاں جی۔ تے اوہنوں لیٹر دے تا، اتھارٹی لیٹر، کہ توں ایہہ جگہ، توں ایہہ گڈیاں ویچ سکدا۔ ہاں جی۔ منڈا اعتماد والا سی، اوہنوں نال رکھیا، ماڑے ٹائم دے نال کھیلیا سی نال، پڑھیا ہوؤگا نال یا جداں وی آ۔ ہاں جی۔ اوہنوں نال رکھیا کہ چلو ایہدا وی سرکٹ چلدا رہوے۔ ہاں جی۔ اوہتے اعتماد کر کے اوہدے نام تے سارا کجھ کروا تا جی۔ ہاں جی۔ اوہ منڈا گیا، مسٹر پتلو دا دوست، اوتھے دبئی۔ ہاں جی۔ اوہنے جا کے اوتھے گڈیاں شڈیاں، کہندے 25 کروڑ دیاں گڈیاں ای سی صرف۔ ہاں جی۔ اوہ ویچیاں جی۔ ہاں جی۔ جائیداد وی ویچی تے مسٹر پتلو نوں اوہ چھڈ گیا، غائب ہو گیا جی اوہ جی۔ تے لعنت کھٹ گیا۔ لعنت کھٹ گیا امی جی۔ ہاں جی۔ تے ہن مسٹر پتلو دسدا کہ اوہ نا منڈے دا نال میرا کوئی رابطہ نہیں ہیگا جی۔ ہاں جی۔ تے اوہ منڈا واللہ اعلم واپس آندا یا نہیں آندا، فی الحال جی اوہنے پیسہ دیکھ کے اپنا یار چھڈ دتا، پیسے نوں لے کے تے سائیڈ تے ہو گیا جی۔ دیکھو جی پت، چڑیاں دا مرن تے گواراں دا ہاسا۔ جی امی جی۔ ٹکے دی ہنڈی گئی تاں کتے دی ذات پچھانی گئی۔ جی امی جی۔ ایہہ پت تیرے واسطے پتلو بیٹے ٹکا ای آ۔ جی امی۔ انشاءاللہ تعالیٰ تیرے اپر اللہ نے بڑی رحمت کرنی آ۔ انشاءاللہ جی۔ ایہہ جیہڑی صاف نیت ہوندی آ نا، ایہہ بہت اچھی ہوندی آ۔ جی امی جی۔ توں پریشان نہیں ہونا۔ تیری ماں مر گئی، مینوں پتا کہ تیری ماں مر گئی آ۔ جی، جی امی جی، ماں وی ایہدی فوت۔ کردے دی ماں وی اللہ نوں پیاری۔ جی، جی، جی امی جی۔ تیرے دل وچ ہن پیار حوصلہ ماں نے تاں نہیں نا کس نہیں دینا جی، نہیں۔ پت پریشان نہ ہوئیں، میں تیری ماں آں، انشاءاللہ ماں ورگی آں۔ پت تیرے وانگن میرے پت دے نال وی ایہی کجھ بنیا۔ جی امی جی۔ میرا پت جلے کمائی کرن لگا، پیسے ہتھ وچ ہوئے، پہلے نمبر تے آیا تے دشمناں نے میرا پت چکایا کہ میں رو رو کے کلی رہ گئی تاں میریاں اکھاں دے وچوں نظر وی چل گئی۔ جی امی جی۔ بہت پریشان ہوئی تے ہتھ کجھ نہ ہویا، اللہ نے دعاواں منظور کیتیاں تاں میرا پت واپس آیا تے آ کے مینوں ہن پت میرا ایداں دنیا دے وچ لجاندا ہے کہ میری ماں دی صحت ٹھیک ہو جاوے۔ جی امی جی۔ کہ پت پریشان نہیں ہونا۔ دیکھ اللہ نے میرا پت واپس لیاندا کہ پت تیرا مال وی انشاءاللہ تعالیٰ واپس آؤگا۔ انشاءاللہ جی۔ پریشان نہ ہوئیں، نہ میرا پت پتلو پریشان نہ ہوئیں۔ جی امی جی۔ مال میل تاں ہتھاں دی میل آ، مال جیہڑا آ اللہ نے بہت دینا آ۔ تے پت اک سبق میں دسدی آں۔ جی امی جی۔ کہ پہلاں درود شریف ابراہیم پڑھنا۔ جی امی جی۔ فیر آہ سبق پڑھنا، اللہم انی علیٰ رضاہ یا قادر، اللہم انی علیٰ رضاہ یا قادر۔ جی امی جی۔ کہ پت ایہہ سبق ضرور پڑھنا آ۔ انشاءاللہ تعالیٰ اللہ تیرے پر رحم کروگا، تیرا مال وی واپس آؤگا۔ توں ثبوت ایہہ کرنا کہ میری ماں پچھے ہیگی آ۔ بالکل جی، بالکل۔ کہ میرے کولوں ہویا تے میں تینوں آ کے وی ملوں گی۔ انشاءاللہ جی۔ ہاں، اللہ دے حکم نال۔ پت تیرے پر ستی خیراں آ، انشاءاللہ تعالیٰ۔ اللہ دے حکم نال۔ کرنے والیاں نے لعنت کھٹ لئی آ۔ اللہ تعالیٰ رحم کرے تے اللہ تیرے پر میری آہ وے ویڈیو جیہڑی آ نا، کہ ایہہ میری گل جیہڑی آ میرے بیٹے پتلو کول ضرور ای پہنچاؤنی آ۔ جی۔ کہ مینوں اللہ جاندا کہ اپنے پت جنا دکھ ہویا۔ جی امی جی۔ کہ دکھیاں نوں دکھی دی سار ہوندی آ۔ جی، جی۔ کہ پت اسیں وی غریب سیگے، میرے وی پت نے کمائی بہت کیتی تے اگلے لے گئے چک کے، تے میں روندی رہ گئی، میریاں اکھاں وی رہ گئیاں۔ تے اللہ نے میرا پت واپس لیاندا۔ تے پت توں فکر نہیں کوئی وی کرنا، توں مینوں ماں سمجھدا آ، ماں سمجھیں مینوں، تے ماں دیاں دعاواں جنت دیاں چھاواں۔ جی، جی۔ انشاءاللہ تعالیٰ تیرے پر کرم کروگا، انشاءاللہ۔ انشاءاللہ جی۔ آہ سب کجھ ضرور پڑھنا۔ جی امی جی۔ دوبارے میں فیر کہنی آں کہ آہ میری ویڈیو میرے پتلو بیٹے نوں ضرور اور ضرور پہنچایو۔ جی امی جی، پہنچاواں گے جی۔ حوصلہ کریو۔ جی امی جی، ٹھیک ہو گیا جی۔